السلام علیکم ناظرین. ناظرین ماں آیاں اواں جو پنجو ستار قاضی. ناظرین ماں اواں دے لائے کھوڑ سارا ویڈیوز کھنی آیو آیاں. اواں جا پسندیدہ ویڈیوز جے میں کامیڈی بھی آہے، جے میں اصلاح بھی آہے، اے جے میں اواں دے لائے کھوڑ سارا میسج بھی آہن. جی ہاں ناظرین، ڈسن نہ وساریندا ہر آچر تے شام جو 8 بجے اچو تا کوڑ پجایوں. جی ہاں، اے کوڑ گلان وارا کیڑا ہے ناظرین؟ جی ادو موچارو تے چاچو جبڑے، دسوں تا کیڑا دا کوڑ گلان.